تے حضرت لوط علیہ الصلوۃ والسلام صدوم علاقہ او دے واسطے اے نبی جڑے سن اے جناب اعلی بن گئے. اللہ تبارک و تعالی نے اس علاقے لی انہاں نو مبعوث فرمایا کہ تسی اس علاقے چ جا کے تبلیغ کرو, اس قوم نو اس بھڑے کام وچوں کڈو تے انہاں نو سیدھے پاسے لے آؤ. حضرت سیدنا لوط علیہ الصلوۃ والسلام گئے, جا کے اس قوم نو تبلیغ کی, احکام الہی سنائے, اور رب کائنات رب ذوالجلال دے پیغام او تقریباً 4 بستیاں سن. 4 بستیاں یعنی 4 او پنڈ جویں دیہات, او اس طرح 4 بستیاں, او چارے دے چارے پنڈے جڑے سن او اس کام دے اندر مگن ہو گئے کہ ایک دوسرے نال بد فعلیاں دے اندر مشغول. حضرت سیدنا پاک لوط علیہ الصلوۃ والسلام نے انہاں نو بڑا منع کیتا, مگر او باز نہ آئے. ادھر رب تبارک و تعالی جل و علا نے اپنے فرشتے بھیجے, جبریل امین علیہ الصلوۃ والسلام آئے نال فرشتیاں دے نال, حضرت لوط علیہ الصلوۃ والسلام آئے تے امرد بچے یعنی خوبصورت بچے بن کے آئے. اس قوم نو حضرت لوط علیہ الصلوۃ والسلام دی گھر والی او منافقہ سی جدا نام وائلہ سی. او منافقہ سی, او دا تعلق رہندی پاک نو لوط علیہ الصلوۃ والسلام دی گھر والی سی, رہندی ادھر سی, مگر دل او دا قوم دے نال لگا سی. او ادھر جڑے برائی الملوث ہن انہاں دے نال او بی بی جڑی وائلہ ہے جی عورت آپ دی گھر والی, او اس قوم دے نال مگن رہنا. اس عورت نے جا کے دسیا قوم نو کہ اج ساڈے گھر لوط علیہ الصلوۃ والسلام دے گھر خوبصورت امرد بچے آئے نے. اس قوم نے کی کیتا, دیواراں پھلانگنیاں شروع کیتیاں. جس ویلے دیواراں پھلانگیاں نے حضرت سیدنا لوط علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے قوم رک جاؤ. اللہ تبارک و تعالی جل و علا نے یہ بڑا بڑا ادا عذاب رکھیا جے. رب تبارک و تعالی نے تہاڈے لئی عورتاں پیدا فرمائیاں نے, مرد مرداں نال ظلم نہ کرن, اے برائی نہ کرن. تہاڈے لئی عورتیں, انہاں نال نکاح کرو تے انہاں تو اپنی خواہش پوری کرو. اللہ تبارک و تعالی نے اس گل نو پھر قرآن وچ بیان فرمایا ہے. ذرا مزے نال آکھو سبحان اللہ. خالق کائنات رب العالمین جل وعلا نے فرمایا آتاتون الفاحشۃ ما سبقکم بها من احد من العالمین انکم لتاتون الرجال شہوۃ من دون النساء بل انتم قوم مسرفون. خالق کائنات رب العالمین نے فرمایا کیا او بے حیائی کردے نے, کیا او بے حیائی کردے ہو جڑی تیاڈے تو پہلے جہان دے اندر کسے نے نہیں کیتی. اے قوم لوط تسا او برائی کردے ہو جڑی تیاڈے تو پہلے اس روبے زمین دے اوتے اس جہان دے اندر کسے نے اے عمل نہیں کیتا جڑا تسا اے برائی دے اندر ملوث ہو. اللہ تبارک و تعالی نے فرمایا تم تو مردوں کے پاس شہوت سے جاتے ہو, یعنی تسی مرداں دے کول شہوت نال جاندے ہو, عورتاں چھڈ کے, بلکہ تسی لوگ تے حد تو گزر گئے ہو, حد تو ود گئے ہو. اللہ تبارک و تعالی جل وعلا فرماندے نے اے قوم تسا اس برائی دے اندر ملوث ہو جڑی جہان دے اندر کوئی بھی اس برائی دے اندر ملوث نہیں سی. عورتاں نو چھڈ کے شہوت نال مرداں دے کول جاندے ہو. رب تبارک و تعالی فرماندے تسی لوگ حد تو گزر گئے ہو, حد تو ود گئے ہو. صدقے جاواں اللہ تبارک و تعالی جل وعلا نے جس ویلے اے آیت بینات ارشاد فرمائی, رب تبارک و تعالی نے احکام بیان فرمائے. اے قوم لوط میں تے تہاڈے لئی عورتاں پیدا کیتیاں نے تاکہ عورتاں تو اے مردو تسی اپنی خواہش پیدا کرو, مرداں تو مرد کدی خواہش نہ پیدا کرن. جس ویلے او قوم گئی حضرت پاک لوط علیہ الصلوۃ والسلام دے گھر مبارک دے اندر دیوار پھلانگی, حضرت لوط علیہ الصلوۃ والسلام نو خدشہ ہو گیا, گھبرا گئے کہ اے تے مولا دے فرشتے نے ایک قوم کدے انہاں فرشتیاں نال برائی دے اندر ملوث نہ ہوے. اللہ وحدہ لا شریک مولا دے پاک فرشتے حضرت جبریل امین عرض کردے نے اے سونے لوط علیہ السلام پریشان نہ ہو, پریشان نہ ہو. رب تبارک و تعالی نے سانو اس قوم نو غرق کرن واسطے بھیجیا ہے کیونکہ قوم اے برے کام دے اندر ملوث ہے. اے قوم اس کام تو ہٹ دی نہیں, اساں انہاں نو غرق کرنا آیا. اللہ تبارک و تعالی جل وعلا نے جس ویلے جناب اعلی انہاں فرشتیاں نو اس کام لئی بھیجا, رب قرآن وچ بھی بیان فرماندا ہے. اللہ تبارک
تبارک و تعالی فرماندے نے اے سونے لوط علیہ السلام ہن تساں ایویں کرو کی کرو جو فرشتے تیانو جبریل جڑی وحی بیان کر رہے نے جو احکام سنا رہے نے وما كان جواب قومه الا ان قالوا اخرجوهم من قريتكم انهم اناس يتطهرون تبارک و تعالی فرماندے نے اور اس قوم دا کچھ جواب نہیں سی مگر یہ ہوئی کہنا کہ انہاں نو اپنی وسطی تو کڈ لو اے لوگ تے پاکیزگی چاہندے نے اللہ تبارک و تعالی جل وعلا نے حضرت لوط علیہ الصلوۃ والسلام نو فرمایا اس قوم دے کول کوئی جواب نہیں اے سونے لوط علیہ السلام تساں ایویں کرو اپنے اہل و عیال لے لو تے جڑے تیاڈے نال بندے لگے نے انہاں نو لے لو بستی دے اندروں ٹر جاؤ اللہ تبارک و تعالی جل وعلا دے فرشتے جبریل امین علیہ الصلوۃ والسلام نے صدقے جاواں حضرت سیدنا جبریل امین علیہ الصلوۃ والسلام نے اس وسطی نو اٹھا لیا وہ چاروں وستیاں نو چک لیا آسماناں وال چک لیا تے جدوں حضرت لوط علیہ الصلوۃ والسلام جا رہے نے نال آپ دی گھر والی تے دو آپ دیاں بیٹیاں مبارک نے حضرت لوط علیہ الصلوۃ والسلام نے انہاں نو نصیحت کیتی پیچھے مڑ کے نہیں ویکھنا پیچھے مڑ کے نہیں ویکھنا رب دا حکم ہے اس وسطی نو چھڈ دو راتوں رات نکل گئے جس ویلے وسطی مبارک نو چھڈ کے ہیں جی پاک لوط علیہ الصلوۃ والسلام نکلے نے انہاں فرشتیاں دے وال جدوں او قوم ودی فرشتے تے عذاب لے کے آئے سن جبریل امین نے وسطی نو اٹھا لیا آسماناں تو جا سٹیا جدوں سٹیا اس قوم نو نال پتھراں دی بارش ہونی شروع ہو گئی پتھراں دی بارش آنی شروع ہو گئی اللہ تبارک و تعالی دا عذاب آ گیا اس قوم تے عذاب آیا جڑی قوم برائی دے اندر ملوث سی جڑی مرد نال برائیاں کردے سن رب تبارک و تعالی دا جدوں عذاب آیا اللہ وحدہ لا شریک مولا نے اپنے غضب وچ انہاں نو لے لیا ہن ہر پتھر دے اوتے مکاشفۃ القلوب دے اندر حجۃ الاسلام امام غزالی رحمت اللہ تعالی علیہ آپ دے اندر بیان فرماندے نے اللہ تبارک و تعالی نے ہر پتھر دے اوتے انہاں دا نام لکھیا سی جڑا بندہ برائی کردا سی ہر پتھر دے اوتے نام سی جدا نام سی اونوں پتھر وجدا سی اوتے ہی ہلاک ہو جاندا سی مر جاندا سی حضرت سیدنا لوط علیہ الصلوۃ والسلام دی قوم دا ایک بندہ مکاشفۃ القلوب دے اندر امام غزالی فرماندے نے آپ فرماندے نے ایک بندہ سی جڑا جناب اللہ تاجر سی تجارت واسطے حرم ول ٹر پیا مکہ المکرمہ لی جدوں مکہ مکرمہ گیا او بندہ اوتھے سی ہن او پتھر وی او دے نام دا اوتھے ہی پہنچ گیا مکہ المکرمہ دے اندر جدو پتھر پہنچیا ہے امام غزالی رحم اللہ علیہ فرماندے نے جدو پتھر پہنچیا ہے اس بندے نو وجن لگا ہے تے فرشتے آکھیا نا حرم ایتھے مارنا نہیں وہ پتھر جڑا امام غزالی رحم اللہ علیہ مکاشفۃ القلوب دے صفحہ 76 دے اوتے فرماندے نے او جس ویلے پتھر اٹھیا ہے نہ زمین تے ڈگا ہے نہ آسمان ول گیا ہے ہوا دے اندر معلق رہیا ہے تے جڑا تاجر آیا سی قوم لوط دا سدو علاقہ چھڈ کے حرم دے اندر تجارت کرنا آیا 40 دن حرم دی حدود دے اندر رہیا ہے اس نو جناب اعلی پتھر نے پکڑیا نہیں ہلاک نہیں ہویا جدوں 40 دن تو بعد حجت الاسلام فرماندے نے باہر نکلیا ہے جدوں باہر نکلیا ہے مولا تبارک و تعالی دا او جڑا پتھر آیا سی او دے واسطے غضب بن کے عذاب بن کے آیا سی جدوں او بندہ باہر نکلیا ہے تے اونوں پتھر وجا اوتھے ہی ہلاک ہو گیا ہے معلوم ہویا اللہ وحدہ لا شریک مولا نے جتھے بھی او قوم دا بندہ رہندا ہے محض اے نہیں کہ اوہی بستی دے اندر ہوے جتھے بھی ہوے جڑا بھی منڈے بازی کردا ہے جتھے بھی ہوے گا رب دا عذاب انہوں اوتھے ہی آن پکڑے گا وہ صدقے جاواں جس ویلے حضرت سیدنا لوط علیہ الصلوۃ والسلام بستی چھڈ کے نکلے نے ادھر چیخو بکا دی آواز آئی ہے گھر والی نے پیچھے مڑ کے ویکھیا تے آکھدی کی ہے ہائے رے میری قوم جدوں انہیں قوم دا کیا پیچھے مڑ کے ویکھیا مولا تبارک و تعالی دا غضب اس عورت تے بھی ہویا منافقہ سی فاعلہ نام منافقہ سی ہے پیغمبر دی گھر والی سی اس قوم دا درد رکھ دی سی اللہ وحدہ لا شریک مولا نے اس عورت تے بھی اپنا غضب فرمایا عذاب نازل کر چڈیا اسی واسطے حدیث پاک دے اندر آندا ہے دو نبی ایسے نے
ایسے نے سیرت دیا کتاب جناب اعلی تفسیراں دے اندر بھی آوندا ہے دو نبی ایسے نے جنہاں دیاں گھر والیاں جہنم وچ جان گیا، ایک حضرت سیدنا لوط علیہ الصلوۃ والسلام نے، دوسرے حضرت نوح علیہ الصلوۃ والسلام نے۔ ہن نبی دیاں گھر والیاں جہنم وچ کیوں جان گیاں؟ اس واسطے انہاں نوں ہن نسبت کم نہیں دتی، انہاں نوں نسبت کم نہیں دتی کیونکہ تعلق تے نبیاں نال سی مگر دل غیراں نال سی، نبیاں نال دل نہیں سی۔ او اللہ وحدہ لا شریک مولا صدقے جاواں رب تبارک و تعالی اے یار دل ہی تے ویکھدا ہے کہ اس دل دے اندر میرے یار دی محبت وسی ہے کہ نہیں۔ نہ رب رنگ ویکھدا ہے، نہ قد ویکھدا ہے، نہ ڈھنگ ویکھدا ہے، نہ علاقہ ویکھدا ہے، نہ حسن ویکھدا ہے۔ مولا ویندا ہے ایک دل ویندا ہے جڑا بلال ارگو مصطفیٰ دی یاد وچ رچیا ہوے۔ ایک دل ویکھدا ہے، ایکو دل ویکھدا ہے، اس واسطے شاعر آندا ہے نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے، نہ مکھڑا نہ مکھڑے دا او دل ویکھ دے، اللہ والے جے ویکھن تا دل ویکھ دے، اللہ والے جے ویکھن تا دل ویکھ دے۔ صدقے جاواں سجنا رب تبارک و تعالی ایک اے دل ہی ویکھدا ہے۔ ہن ہن نبی دیاں گھر والیاں دل قوم نال سی، نبیاں نال نہیں سی۔ ہن نبیاں دی گھر والیاں نسبت نبی نال لیکن دل نبی نال نہیں سی، دل غیراں نال۔ اللہ وحدہ لا شریک مولا نے انہاں نوں اپنے غضب وچ رکھیا ہے، اس واسطے او دو بی عورتاں جڑیاں جہنم وچ جان گیا۔ پر آ صدقے جاواں جس ویلے حضرت سیدنا لوط علیہ الصلوۃ والسلام اس قوم نو چھڈ کے آئے نے، مولا نے عذاب ادھر نازل کیتا ہے۔ اللہ وحدہ لا شریک مولا نے انہاں نو اپنے عذاب وچ غرق کیتا ہے۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سرکار کولوں پوچھا گیا حضور جدوں کوئی بندہ انج دا فعل کرے، انج دا کام کرے، کوئی مرد مرد نال برائی کرے، منڈا منڈے نال برائی کرے تے کی حکم ہے؟ آپ فرماندے نے دیوار دے نال اونوں بٹھایا جاوے، اوتے او دے دیوار سٹ دتی جاوے، دیوار سٹ دتی جاوے تاکہ انجی ہلاک ہووے۔ سیدنا پاک علی المرتضی کرم اللہ وجہ الکریم نو پوچھا گیا سونا علی اگر انج دا کوئی کام کردیا فیل کردیا مل جاوے کی او دے نال کیویں پیش آنا چاہیے ہے؟ پہلا تے پاک علی لجپال تعجب زدہ ہوئے، آپ فرماندے نے ہیں حیرت پاک علی فرماندے نے بڑی تعجب والی گل ہے، کدی انج بھی ہوے گا؟ منڈے بھی منڈیاں نال انج برائیاں مرد مرداں نال کرن گے۔ جس ویلے پاک علی رضی اللہ تعالی عنہ سرکار نو معلوم ہویا، آپ نے فرمایا سن لو سن لو، فرمایا علی دا فیصلہ ہے۔ مولا علی فرماندے نے ساڈا فیصلہ یہ ہویا اونوں اگ دے اندر زندہ ہی سٹ دتا جاوے، انہاں دوواں نو اگ دے اندر ہی جلایا جاوے۔ پاک ابو بکر صدیق فرماندے کندھ سٹی جاوے، مولا علی شیر خدا فرماندے نے انہوں جلایا جاوے۔